عائشہ مسجد باسیہ ایک جملہ تیرے کے رکھاں گا آپ تے زنا دی سمجھ نہیں کڈی وڈی قباحت ہے اے عقل نو نسل نو شکل نو بگاڑ کے رکھ چھڑ دائی نبی پاک فرما دے نے ایک پاسے 60 سالان دی عبادت رکھی گئی ہے ایک پاسے 6 راتاں دیاں دنا کاریاں رکھیاں گئیاں نے 60 سالہ دی عبادت اچھی ہو گئی ہے 6 راتاں دیاں دنا کاریاں پاریاں ہو گئیاں نے 6 راتاں دیاں دنا کاریاں بدنی ہو گئیاں نے 6 راتاں 60 سال دی عبادت تے پانی پھیر گئیاں ایک رات زنا کاری دی 10 سالاں دی عبادت تے ریاضت تے پانی پھیر گئی ایک رات تے 10 سال دیاں عبادتاں اے جڑا نوجوان ساری ساری رات گند ویکھنا نہ موبائل تے تیرا ایک گندی ویڈیو ویکھنا پتہ نہیں کنیاں نمازاں تیریاں بیکار کر چھڑدا ہے ایک فحش ویڈیو ویکھنا پتہ نہیں کنے عرصے دیاں عبادتاں ضائع کر کے رکھ چھڑدا ہے بعد آ جائیے زنا تو میں اپنے ویراں نوں بھی پیغام دواں گا تے اپنیاں بہناں نوں بھی پیغام دواں گا میری یہ بہناں کاش میں تینوں ہوسلاں دے باہر کوڑے دان بخا سکاں جنہاں کوڑے داناں دے اندر 9 مہینے دے بچے پے ہوندے نے مرے ہوئے ادھروں محبت ہوندی ہے ادھروں توڑ کے شادی کیتی جاندی ہے ایتھے بیٹھ نہیں ہو رہنا ایتھے بیٹھ نہیں اساں رہنا ایتھے بیٹھ نہیں ہو رہنا آخر قبری تو پینا ماس کیڑیاں نے کھانا ایدہ مان نہ کری حسن کیڑیاں نے کھانا ایدہ مان نہ کری جوانی کیڑیاں نے کھانا ایدہ مان نے تیرا تکبر کیڑیاں نے کھانا ایدہ مان نہ کری آج مکھی نہیں بین دیندہ اپنے جسم تے بسم اللہ الرحمن الرحیم اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا وقال الله تبارك وتعالى في مقام آخر يا أيها الذين آمنوا لا تأكلوا أموالكم بينكم بالباطل إلا أن تكون تجارة عن تراض منكم ولا تقتلوا أنفسكم إن الله كان بكم رحيما بڑا یاد آ رہا ہے سرکار کا مدینہ بڑا یاد آ رہا ہے سرکار کا مدینہ شافع حشر شاہ ابرار کا مدینہ بڑا یاد آ رہا ہے نقش گلاب بن کے نورانی خواب بن کے نقش گلاب بن کے نورانی خواب بن کے دل میں سما رہا ہے سرکار کا مدینہ بڑا یاد آ رہا ہے
آرام گاہ آقا حجرائے عائشہ کے، آرام گاہ آقا حجرائے عائشہ کے، نغمے سنا رہا ہے سرکار کا مدینہ، بڑا یاد آ رہا ہے سرکار کا مدینہ، شافع حشر شاہ ابرار کا مدینہ، بڑا یاد آ رہا ہے، جنہیں دیکھ کر ستارے ہیں بنے صحابہ سارے، جنہیں دیکھ کر ستارے بڑے ہیں صحابہ سارے، انہیں دیکھتا رہا ہے سرکار کا مدینہ، بڑا یاد آ رہا ہے سرکار کا مدینہ، شافع حشر شاہ، حمد و ثنا کبریائی بڑائی یکتائی شہنشاہی بادشاہی، رکوع دے لائق سجود دے لائق عبادت دے لائق اللہ وحدہ لا شریک دی ذات ہے۔ درود و سلام امام الانبیاء حبیب کبریاء عرش کے صبح و مساء آبشار ضیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ قرآن پاک دا ایک مقام تساں احباب دے سامنے تلاوت کیتا ہے، جڑا عموماً خطبات اندر پڑھیا جاندہ ہے، اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا۔ اللہ رب العزت نے نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دیاں چند ایک صفات دا تذکرہ فرمایا۔ اللہ نے اپنے نبی نو شاہد بنا کے بھیجے ہے، مبشر بنا کے بھیجے ہے تے نذیر بنا کے بھیجے ہے۔ شاہد دا معنی ہے گواہ، مبشر دا معنی ہے خوشخبری دین والا، اور نذیر دا معنی ہے ڈران والا۔ جتنا عرصہ تساں احباب نو خطبات سندیاں ہو چکی ہے، ان لفظاں دا ترجمہ اور تشریح تساں احباب نو بڑے خوب اور اچھے انداز نال یاد ہوئے گی۔ میں جڑی بات عرض کرنا چاہنا، اللہ رب العزت نے سارے نبیاں نو کچھ نہ کچھ معجزات عطا فرمائے۔ تے کچھ معجزات اللہ رب العزت نے ساڑھے نبی نو بھی عطا فرمائے۔ نبی پاک علیہ السلام دے معجزات بچوں کچھ معجزات ایسے نے جڑے دائمی نے، یعنی قیامت تک رہن والے، جنہ چو ایک نبی پاک دا معجزہ ہے قرآن پاک، قیامت تک رہن والے۔ پھر ایک نبی پاک علیہ السلام دی صفت ہے جنہوں جوامع الکلم آکھیا جاندہ ہے۔ جوامع الکلم تو مراد ہے کہ نبی پاک علیہ السلام جدو گل کر دے نے الفاظ تھوڑے ہوندے نے تے گل بڑی بڑی ہوندی ہے۔ الفاظ تھوڑے ہوندے نے تے گل بڑی بڑی ہوندی ہے۔
دی ایک مثال سمجھو، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ایک حدیث ہے انما الاعمال بالنیات، اعمال دا دار و مدار نیتاں تے۔ اس ایک حدیث دی تشریح اندر مفسرین نے شارحین نے کئی کتاباں لکھ چھڑیاں۔ نبی پاک دی زبان وچوں نکلن والا جملہ ایڈا کوئے لیکن او دی تشریح اندر ایڈیاں موٹیاں کتاباں تو انہوں مل جانے۔ اے مطلب ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جدو گل کر دینے لفظ تھوڑے ہوندے نے تے گل بڑی وڈی ہوندی۔ اے اللہ نے میرے نبی نو خصوصیت عطا فرمائی کہ نبی مکرم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم جدوں بھی گل کر دینے آپ مختصر گل کر دینے لیکن پر اثر گل کر دینے اور ایسی گل کر دینے جدے کئی مفاہیم، کئی مطالب اور کئی فوائد نے۔ گل نکی جی ہوندی ہے او دے چو کئی 100 فوائد لکھے جاندے نے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے گل ارشاد فرمائیے ایدہ اے بھی فائدہ ہے، ایدے چو اے بھی فائدہ ہے، ایدے چو اے بھی فائدہ ہے، ایدے چو اے بھی مطلب ہے، ایدی اے بھی تشریح ہے، ایدی اے بھی تشریح ہے۔ دو گلاں کیتیاں نے، ایک نبی پاک دے معجزات دے حوالے نال، ایک نبی پاک دی صفت دے حوالے نال کہ آپ دی صفت جوامع الکلم ہونا۔ معجزات ہوندے نے کسے قوم نو منوان واسطے، قوم مندی نہ ہوئے نبی معجزہ پیش کردہ ہے تے قوم دے بعد لوگ ایمان لے کے آ جاندے۔ اس معجزے دے اندر عبرت بھی ہوندی ہے، نصیحت بھی ہوندی ہے، ڈرانا بھی ہوندا ہے، خوشخبری بھی ہوندی ہے، سارا کچھ موجود ہوندا ہے۔ ابراہیم دا معجزہ آگ وچوں زندہ سلامت نکل آنا، او دے تو کئی لوگ ایمان لے کے آ گئے، کئیاں نو عبرت ملی، کئیاں نو نصیحت ملی۔ قرآن پاک نبی پاک دا معجزہ ہے، ایدے چو آج تک لوگ مسلمان ہو رہے نے، اپنا مذہب ٹھیک کر رہے نے، اپنا عقیدہ ٹھیک کر رہے نے، عبرت ہے، نصیحت ہے۔ رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے معجزات دا ایک حصہ ہے جنہوں مفسرین اور محدثین نے پیشین گوئیاں دا نام دیتا ہے۔ لفظ سمجھ دیو پیشین گوئی، سیر لا دیو بس خطبہ جمعہ، پیشین گوئی لفظ سمجھ دیو۔ رسول اللہ نے فرمایا فلانا کم ہوئے گا، او انجی ہویا جی میں رسول اللہ نے آکھیا سی، ہنجی ہے نا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کسے دی موت دی خبر دیتی، پتہ لگا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے آکھیا سی تے بالکل انجی ہویا۔ حضرت عمر فرماندے نے بدر تو پہلے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کافرہ دیاں قتل گاواں دا دسیا، فلاں اتھے قتل ہوئے گا، فلاں اتھے قتل ہوئے گا، فلاں اتھے قتل ہوئے گا، تے اللہ دی قسمیں جیڑی رسول اللہ نے گال کیتی سی ایک انچ بھی اورے پرے نہیں سی کتے دا قتل، ایوے پیشین گوئی۔ رسول اللہ نے فرمایا فلاں کام ہوگا اور وہ اسی طرح ہوا جس طرح رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا سی، اینو کہندے نے پیشین گوئی۔ کچھ پیشین گوئیاں نبی پاک علیہ السلام دیاں اس دور دے بندیاں دے والے نال دو پیشین گوئیاں امت دے اعمال دے حوالے نال آج دے خطبہ جمعہ دے اندر بیان کرن دا ارادہ رکھنا وا۔ ٹوٹل 4 پیشین گوئیاں بیان کرنیاں نے، 2 پیشین گوئیاں بندیاں دے حوالے نال تے 2 پیشین گوئیاں اعمال دے حوالے نال۔ ہر پیشین گوئی دے اندر انشاءاللہ میرے اور تواڈے واسطے ایک سبق موجود ہوئے گا۔ دعا کرو اللہ تعالیٰ سانو او سبق سمجھن دی توفیق عطا فرمائے۔ کنیاں گلاں کرنیاں نے، 4 گلاں کرنیاں نے۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں 4 پیشین گوئیاں اور انہاں 4 پیشین گوئیاں دے وچوں میرے اور تواڈے واسطے 4 سبق، بڑے بڑے وڈے سبق آج دے اس خطبہ جمعہ دے توسط نال تساں احباب دی نظر کرنا چاہنا۔ دعا کرو اللہ تعالیٰ شرح صدر فرمائے اور اللہ تعالیٰ سانو سمجھن دی توفیق عطا فرمائے، پھر اللہ تعالیٰ سانو او دیتے عمل کرن دی توفیق عطا فرمائے، پھر اللہ تعالیٰ سانو اگے پہنچان دی بھی توفیق عطا فرمائے۔
میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دا نام آئے درود محبت نال پیار نال ادب نال ذوق نال شوق نال تے ساریاں پڑھنا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دا نام آوے ٹھار جانا چاہیے جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی آئے تو قیراں ہو گئیاں نے ساڑیاں عزتاں کی دی وجہ تو نے نبی پاک دی وجہ تو نبی آئے تو قیراں ہو گئیاں نے تے اج دستار لیراں ہو گئیاں نے نبی آئے تو قیراں ہو گئیاں نے تے اج دستار لیراں ہو گئیاں نے زباں تے آیا جد نام محمد صلی اللہ علیہ وسلم زباں تے آیا جد نام محمد بہت مٹھیاں تاثیراں ہو گئیاں نے بہت مٹھیاں تاثیراں ہو گئیاں نے نبی آئے تو قیراں ہو گئیاں نے تے اج دستار لیراں ہو گئیاں نے مدینے صد لو اللہ جلدی مدینے صد لو اللہ جلدی اگے بڑیاں تخیراں ہو گئیاں نے اگے بڑیاں تخیراں ہو گئیاں نے نبی آئے تو قیراں ہو گئیاں نے تے اج دستار لیراں ہو گئیاں نے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل و نمالا اللہ تعالیٰ دا قرآن اعلان پیا کر دے فرمایا اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا اللہ نے اپنے پیغمبر نو شاہد بنا کے بھیجیا مبشر بنا کے بھیجیا نذیر بنا کے بھیجیا میرے پیغمبر علیہ السلام کو گل کر دینے میرے پیغمبر نے کوئی پیشین گوئی فرمائی اسی طرح ہی پوری ہو گئی جس طرح نبی پاک علیہ السلام نے پیشین گوئیاں فرمائیاں زار آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر 4 پیشین گوئیاں نبی پاک دیاں تے 4 پیغام سنیاں جے نبی پاک علیہ السلام دی حدیث وچوں پہلی حدیث نبی پاک علیہ السلام دی حضرت سہل بن سعد الساعدی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اسی نبی پاک علیہ السلام دے نال جنگ دا موقع بن گیا جنگ ہوندی پئی کافراں نال مشرکاں نال تے نبی پاک علیہ السلام دے یار پر لڑدے نے لڑدیاں جنگ دے دوران وقفہ آ گیا وقفے دے دوران نبی پاک اپنے خیمے دے اندر صحابہ بھی نبی پاک دے نال نبی پاک دے خیمے دے اندر نبی پاک اپنے صحابہ دے نال بیٹھے نے تے نبی پاک دے یاراں نے گلاں شروع کر دتیاں چونکہ جنگ پئی ہوندی سی تے جنگ دیاں گلاں شروع ہو گئیاں اللہ دے نبی دی فلاں بڑی بہادری نہ لڑیا ہے فلاں بڑی بہادری نہ لڑیا ہے فلاں بڑی بہادری نہ لڑیا ہے نبی پاک نے ایک بندے دا نام سنیا آقا فرماندے نے او فلانا بندہ او دی گل پہ کر دیو ہاں جی او دی گل پہ کر دیا اللہ دے نبی فرماندے نے او تے جہنم والیاں دے وچوں اے پیشین گوئی فرمائی نبی پاک علیہ السلام نے او بندہ او تے جہنم والیاں دے وچوں
ہے تے یاد رکھیا جے انج دے کسے بندے نو صحابی نہیں لکھیا گیا جدے بارے نبی پاک نے جدی پیشین گوئی فرما دیتی، لیکن اس پیشین گوئی دے اندر میرے تواڈے واسطے بڑا بڑا سبق موجود ہے۔ صحابی رسول کہندا ہے میں نبی پاک دی گل سن کے تے میدان جنگ اندر چلا گیا، دوڑدا گیا کتے میرے جان تو پہلے کو معاملہ نہ بن جائے۔ جنگ دوبارہ شروع ہو گئی تے لوکی لڑتے نے پئے تے میں نبی پاک دی گل سن کے اس بندے دے مگر پیا جانا وا تے میں ویکھیا او بندہ پھر بڑی بہادری نال لڑیا تے لڑدیا کسے نے او دے جسم تے وار کیتا، کسے کافر نے او دا بازو ٹوٹ کے تے بازو لٹک گیا، وہ اپنے بازو دی درد برداشت نہ کر سکیا، انہیں اپنی تلوار دا قبضہ زمین نال ٹکایا، زمین نال ٹکا کے تے اپنے جسم دا سارا بدن اس تلوار دے اتے پا دیتا، اپنے جسم نو اپنی تلوار نال کٹ لیا، اپنے جسم نو اپنی تلوار نال مار لیا، خودکشیاں کر لیاں۔ فرماندے نے جدوں میں مندر ویکھیا نا تے میں دوڑیا آیا نبی پاک دے کول تے حدیث پاک دے الفاظ نے میں آکے آکھیا اشہد انک رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے نبی تسی سچے رسول ہو اللہ دے نبی فرماندے نے کی بنیا ہے او جس بندے دے بارے تسی آکھیا سی نا فلانا بندہ جہنم والیاں دے وچوں ہے، میں اس بندے دے مگر جان لگ پیا تے میں ویکھیا انہیں خودکشیاں کر لیاں نے تے نبی پاک علیہ السلام فرماندے نے بعض دفعہ انج ہوندا ہے بندہ ساری زندگی میں عمل کردا رہندا ہے، اخیر تے آ کے کوئی انج دا کم کردا ہے کہ جہنم والیاں دے وچوں ہو جاندا ہے تے کئی دفعہ بندہ ساری زندگی گناہ کردا رہندا ہے، اخیر تے آ کے انج دی توبہ کردا ہے، اللہ تعالیٰ انہوں جنت والیاں دے وچ شامل فرما دیندے نے۔ خودکشی حرام ہے، پھر میرے پیغمبر نے فرمایا خودکشی کرن والا بندہ ایک موت نہیں مرے گا بلکہ انہوں موتاں دیاں رہن گیاں، جہنم دے اندر انہوں زندگی تے موت دا عذاب دیتا جائے گا، بار بار ماریا جائے گا اسے آلے نال، اسے ہتھیار نال، اسے پسٹل تے گن نال جدے نال انہیں اپنیاں جانا لے لیاں۔ حضرات محترم پھر تیسری گل سنیا جے خودکشی کرن والے بندے دا نبی پاک جنازہ نہیں پڑھیا، کنیاں گلاں ہو گئیاں خودکشی دے حوالے نال، لیکن دے اندر میرے تواڈے واسطے ایک سبق موجود ہے، میرے تیرے واسطے ایک بڑا پیارا سبق موجود ہے۔ حضرات محترم جس محلے دے اندر، جس معاشرے دے اندر، جس جناب معاشرے تے محلے تے گلیاں دے اندر کوٹھیاں والے بھی ہومن، کاراں والے بھی ہومن، جس محلے دے اندر لین کلوزراں کھلوتیاں کوئیاں ہومن، جس علاقے دے لوگاں دے گودام اناج نال بھرے پے ہومن، جس علاقے دے تاجراں دیاں جیباں ڈالراں تے روپیاں نال بھریاں پیاں ہومن، جس علاقے دے گراجاں دے اندر لوکاں دیاں بڑیاں جیپاں تے ڈالے کھڑے ہومن، جس علاقے دے اندر ایک بندہ پانچ کوٹھیاں بنائی بیٹھا ہووے، جس علاقے دے اندر ایک بندہ پوری مارکیٹ دیاں دکاناں دا مالک ہووے، اسے علاقے دے اندر، اسے محلے دے اندر، اسے بستی دے اندر ایک غریب بندہ، ایک ماڑا بندہ، ایک محنت کرن والا غریب بندہ جڑا اپنے بچیاں دی سکول دی فیس پوری نہ کر سکیا، جڑا اپنی بیوی بچیاں دا آٹا پورا نہیں کر سکیا، جڑا اپنے بچیاں نو نوی وردی نہیں لے کے دے سکیا، جڑا اپنے مکان دا کرایہ نہیں بھر سکیا، جدے کول اتنا پیسہ کوئی نہیں وہ چج نال روٹی کھلا سکے، اپنے بچیاں دی فیس دے سکے۔ اے پرسوں دا واقعہ جے سرگودے دے ایک نوجوان نے خودکشی کیتی ہے، او دی جیب وچ ایک پرچی نکلی ہے، پرچی تے لکھیا ہے میں فلاں بندے دینے پیسے دینے نے، فلاں بندے دینے پیسے دینے نے، فلاں بندے دینے پیسے دینے نے تے میں مر چلیا جے، میرے مرن تو بعد ادا کر دیا جے۔ آخر لے جملے روح کما کے رکھ چھڑ دینے، روح کم جاندی ہے جملے پڑھن لگیاں اور لکھدا ہے اپنی پرچی دے اندر جے کوئی اللہ دا بندہ میرا قرضہ دے دے وے، ہو سکتا ہے اللہ میرے عذاب وچ کمیاں کر دے وے، ہو سکتا ہے اللہ میرا عذاب کم کر دے وے۔ حضرات محترم خودکشی کرن والا جہنمی ہے، خودکشی کرن والے دا جنازہ نہیں پڑھیا نبی پاک نے، صحابہ نے پڑھیا، خودکشی
خودکشی کرن والے دے بارے میرے پیغمبر دے کو چنگے تاثرات نہیں، لیکن جس علاقے دے اندر ساریاں سہولتاں ہون دے باوجود بھی کوئی غریب دا بچہ امیر دی گڈی دے لاگے بھی نہ لگن دیتا جاوے، جس میاں چنو دے علاقے دے اندر ایک 15 سال دے بچے نو 2 کلو آٹے دی وجہ تو کھمبے نال بن کے ماریا جا رہا ہوئے تے بچہ دعائیاں پیا دیندا ہوئے، او جنہ مارنا جے مار لو، میں نو 2 کلو آٹا لے کے دے دیو، میریاں پہنا گھر وچ بھکھیاں پیاں بیٹھیاں نے، میں کہا کرنا ہاں کل قیامت دا دن ہوئے گا، اور سارے کوٹھیاں والے، کاراں والے، بنگلیاں والے، زمیناں تے جائیداداں والے، چوکریاں تے نمبرداراں دا گریبان ہوئے گا، اس خودکشی کرن والے دا ہاتھ ہوئے گا، رب دی بارگاہ وچ جواب دینا پئے گا، کسے دی اینی بھی مدد نہ کر سکے کہ بندہ خودکشی نہ کر سکے، اینی کو بھی گل ہے ساڑھے اندر۔ نبی پاک دی پیشین گوئی سچ ثابت ہوئی، نبی پاک دی پیشین گوئی سچ ثابت ہوئی، لیکن میرے تواڈے واسطے کڈا بڑا سبق موجود ہے۔ کل نو کوئی غریب بندہ جڑا پکھے نہ لمک گیا او دا ہاتھ ہوئے تے میرا گریبان ہوئے، مینوں پتہ ہے محلے دے وچ بدکار کون ہے، مینوں پتہ ہے محلے دے وچ شرابی کیڑا ہے، فلانے دا منڈا جواری آئے، فلانے دا منڈا شرابی آئے، فلانے دا منڈا کلب چو 12 بجے اوے تینوں اے نہیں پتا کسے دے گھر اندر آٹا نہیں پیا پورا ہوندا، کوئی بل دی وجہ تو پکھے نہ لٹکن دیاں تیاریاں کر رہا ہے، نہیں پتا سارے دے ایپاں دا پتا ہے، لیکن کسے دی بھوک دا نہیں پتا کنے دے مسلمان ہو گئے، ایباں دا پتہ ہے، جرماں دا پتہ ہے، پرچیاں دا پتہ ہے، اے نہیں پتا فلانا غریب بندہ 3 بچیاں دا باپ ہے، 30,000 روپیہ مہینہ کماؤندا ہے، کرائے دا مکان ہے، بجلی دا بل ہے، منوں پورا کر کے وکھاؤ حساب کتاب کیویں کر سکنے ہیں۔ ایہو جے سفید پوش بندیاں واسطے ساڈے کول کچھ بھی نہیں، ایہو جے سفید پوش بندہ اسی اپنی گڈی دے لاگے نہ لگن دئیے، گل سمجھ آ رہی ماشاءاللہ۔ ایک پیشین گوئی ہو گئی تے ایک سبق ہو گیا۔ اللہ تعالیٰ سانوں اپنے مسلمان بھائیاں دا ہم درد بنائے، اللہ سانوں اپنے پراواں دا بازو پکڑن والا بنائے، اللہ سانوں اپنے مسلمان بھائیاں دی بھوک پوری کرن دی بھی توفیق عطا فرمائے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا حضرات محترم، غور کر دی جناب ذرا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک تے نازل و نمالا اللہ تعالیٰ دا قرآن ہے، فرمایا یا ایوہ الذین آمنوا لا تأکلوا اموالکم بینکم بالباطل۔ دوسری پیشین گوئی نبی پاک دی، نبی پاک علیہ السلام مدینے و خیبر وال جاندے نے پئے تے خیبر دی جنگ لڑ کے نبی پاک واپس پہ آندے نے، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے نام تے درود پڑھیا کرو۔ اللہ اللہ نام آقا جہاں بھی لیا جائے گا، ذکر ان کا جہاں بھی کیا جائے گا، ذوق ہی ذوق سینوں میں بھر جائے گا، ساری محفل میں جلوے لپک جائیں گے، ہم اکیلے مدینہ نکل جائیں گے، اور گلیوں میں قصدن بھٹک جائیں گے۔ اللہ اکبر۔ نبی پاک علیہ السلام مدینے و خیبر تے خیبر دے وچوں مدینے واپسی پہ آندے نے، رستے دے اندر نبی پاک نے ایک جگہ تے پڑاؤ کیتا، نبی پاک دے صحابہ نے پڑاؤ کیتا، ایک بابا گیا
بزرگ آ گیا اور نبی پاک دی سواری تو سامان لاندا ہے کدی نبی پاک دی سواری تے سامان رکھدا ہے نبی پاک دیاں خدمتاں کردا ہے نبی پاک دی سواری تے سامان لوڈ پیا کردا ہے بخاری شریف دی روایت ہے نبی پاک دی سواری تے سامان پیا رکھدا ہے سامان رکھدیاں ادھروں کافراں والوں ایک تیر آیا تیر آ کے دی گردن دے وچ وجیا اوتھے ہی ڈگ پیا نبی پاک دے صحابہ نبی پاک دے کول اللہ دے نبی جی جنتی شہید ویکھیا جے جنتی شہید ویکھیا جے نبی پاک فرماندے نے کیڑا بندہ اللہ دے نبی جی فلانا بندہ تواڈی سواری تے سامان پیا رکھدا سی تے کی بنیا ہے او بندہ کی بنیا ہے او دے نال اس بندے نو تے تیر لگیا شہید ہو گیا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام قریب آئے آپ نے قریب آ کے ویکھیا تے نبی پاک نے چہرہ ہی پرے کر لیا چہرہ پھیر لیا نبی پاک نے صحابہ کرام ایران پریشان اللہ دے نبی جی کی بنیا ہے اگلی پیشین گوئی دوسری پیشین گوئی آقا فرماندے نے دیتے جہنم دی ایک چادر پا دیتی گئی ہے جہنم دی ایک چادر بل دی دیتے پا دیتی گئی ہے ان صحابہ کرام لب دینے پہ کیویں ہو سکتا ہے لبنا شروع کیتا تلاش کرنا شروع کیتا اس بابے نے مال غنیمت دے وچوں ایک چادر چوری کر لئی سی او مال غنیمت جیڑا خیبر دے وچوں آیا سی تے مال غنیمت دے بارے قرآن پاک بے اعلان کردا ہے وَاعْلَمُوا أَنَّمَا غَنِمْتُم مِّن شَيْءٍ فَأَنَّ لِلَّهِ خُمُسَهُ وَلِلرَّسُولِ وَلِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَابْنِ السَّبِيلِ مال غنیمت اللہ دا حق ہے اللہ دے نبی دا حق ہے یتیمہ مسکینہ دا حق ہے تے اللہ دے رستے وچ وڈنا پائے گا انہیں جناب اعلیٰ مال غنیمت وچوں خیانتاں کیتیاں مال غنیمت وچوں حق ماریا اللہ دے رسول دا مسکینہ دا یتیمہ دا ماڑیاں دا حق ماریا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماتے نے وہی چادر اگ دی بنا کے اس بابے دے اوتے پا دیتی گئی ہے ایک صحابی دوڑدا آیا اللہ دے نبی جی یہ تسمے مینوں دو میدان جنگ وچوں ملے سن اللہ دے نبی فرماندے نے چنگا کیتا ہی نہیں تے تسمے اگ دے بنا کے کائنات دا رب تیرے پیراں وچ پا چھڑدا قیامت دے دن تسمے بھی جمع کرا دیتے حضرات محترم میرے تیرے واسطے بڑا بڑا سبق موجود ہے بہناں دا حق مارن والا بندہ بھراواں دا حق مارن والا بندہ بیوی تے بچیاں دا حق مارن والا بندہ اللہ تعالیٰ نے کدی اس بندے نو معاف نہیں جے کرنا جے معافی انہوں نہیں نہ ملی جڑا نبی پاک دی سواری تے زمان رکھدا ہویا مر گیا تے معافیاں مینوں تے تانوں بھی کوئی نہیں جے ملنیاں وراثت وچ ڈنڈی مارن والا بندہ کدی اللہ دے ہاں معافیاں نہیں مل سکدیاں اللہ دنیا تے بھی عبرت دا نشان بناوندا ہے اللہ قیامت والے دن بھی سخت ترین عذاب دے گا نبی پاک دے نازل ہون والا قرآن دسدا ہے اللہ فرماندے نے وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ وَيَتَعَدَّ حُدُودَهُ يُدْخِلْهُ نَارًا خَالِدًا فِيهَا اللہ اکبر 3 دن پہلے دی ایک ویڈیو میرے موبائل اندر سیو ہے ایک بندہ اپنی ماں نو کہندا مکان میرے نام لا دے ماں مندی کوئی نہیں بڈھی بھی مگر پئی ہے تے بندہ بھی مگر پیا ہے نہیں مندی ماں نہ منی ماں نو پتہ ہے مکان پتر دے نام لا چھڈیا تے پھر میرے واسطے جگہ کوئی نہیں بچنی غصے دے اندر آ گیا ہے بالکنی دے وچوں ماں دا سامان باہر سٹن لگ پیا ہے بھارے دے جسم دا بندہ ہے سامان باہر سٹیا ہے ماں دا تے آپ بھی ڈگ پیا ہے گلی دے اندر سر دے پار گلی وچ ڈگیا سر پھٹیا خونو خون ہویا تے موقع تے موت واقع ہو گئی او جڑی عورت سی جائیداد دی لالچی بندہ فوت ہو گیا بیوہ ہو گئی اپنے ماں باپ دے گھر اندر چلی گئی بندہ بھی لڑدا ماں دا تے گندی ترین موت مر گیا او کیویں دی چنگی موت ہو سکدا ہے جڑا ماں نو ماردا ہوے جڑا ماں دے کولوں جائے بچنا چاہتا ہوئے اسی ماں دے پیر دبا کے فخر محسوس کرنے ماں دا سامان سٹن والا بندہ چنگی موت نہیں جے مر سکدا بہناں نو اپنے طرح تے بلا کے تے رسوا کرن والا بندہ کدے چنگی موت نہیں مر سکدا اللہ تعالیٰ نے 3 بندیاں دا ذکر کیتا ہے قرآن پاک اندر فرمایا مشرک بندہ پکا جہنمی خالدین فیہا کافر بندہ پکا
پکا جہنمی ہے ہمیشہ جہنم میں رہے گا تیسرا بندہ وراثت وچ ڈنڈی مارن والا بندہ میں تانوں انج بھی بیبیاں وکھا سکنا وا بہناں مر گئیاں حصے منگ منگ کے بڈیاں ہو کے مر گئیاں پر حصے دین والا بھرا حصہ دین تے راضی نہیں ہوندا کہندا اودوں ملی جدوں مینوں معاف کر دیویں گی کوئی معافی نہیں اس بندے واسطے جیڑا اپنی بہن دا حصہ کھائی بیٹھا ہے کوئی معافی نہیں اس بندے واسطے جیڑا اپنے بھرا دا حصہ کھائی بیٹھا ہے قرآن کہندا ہے وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ وَيَتَعَدَّ حُدُودَهُ يُدْخِلْهُ نَارًا خَالِدًا فِيهَا میں کلیاں دے وچ بھی انہاں نوں آباد ویکھیا ہے جنہاں نے اپنیاں بہناں تے حصے ادا کیتے نے میں محلہ دے وچ بھی انہاں نوں سواگ ہوندیاں ویکھیا ہے جنہاں نے اپنیاں بہناں دا حق کھادا اوے تینوں ہسپتال وچ پئے تڑپدے ہوئے اپنے پتر نوں ویکھ کے بھی یاد نہیں آندا میرا پتر ہسپتال دے بیڈ تے تاں پیا تڑپدا ہے کہ میں اپنی بہن دا حق کھا لیا ہے تینوں اپنی بیوی دیاں بیماریاں ویکھ کے بھی سمجھ نہیں آندا میری بیوی سٹریچر تے تاں پئی ہے کچھ نہیں سی میری بیوی نوں ایک دم ہی بیماریاں ہو گئیاں نے ویکھ انہاں دے گھراں وچ جا کے ہر مہینے دے اضافی خرچے تینوں نظر آن گے انہاں دے گھراں دے اندر کہندا ہونے کچھ بھی نہیں سی ایک دم ہی موٹر سائیکل خراب ہو گیا ہے ایک دم ہی گڈی خراب ہو گئی ہے ایک دم ہی موٹر سڑ گئی ہے اے جڑے تینوں خرچے پیندے نے نا پے اتوں وعدہ پیاں دیاں نے او تو رب منے گا کائنات دا جدوں اپنی بہن نو خوش کر کے بھیجے گا معافیاں نہیں جے اس بندے واسطے دوسرا سبق یاد کر کے لے جاؤ کلی وچ رہنا ہے تاں بھی بہن دا حق دینا پئے گا کوٹھیاں وچ رہنا ہے تاں بھی بہن دا حق دینا پئے گا تو مرلے دا مکان ہے تاں بھی بہن دا حق دینا پئے گا گندی ترین موت اس بندے دی جڑا اپنی بہن دا حصہ کھا کے مر گیا انہاں اولاداں دے سہارے تو رشوتاں لینا پھرنا ہے انہاں اولاداں دے سہارے بہناں دا حصہ کھائی پھرنا ہے انہاں تیری قبر تے جا کے فاتحہ پڑھنا تے بڑی دور دی گل ہے انہاں قبر بھی بھول جانی تیری کتھے کر کے ابے نو دفنایا سی انہاں تینوں دفنا کے تیرے اوتے ہی مٹی والے ہاتھ نہ چاڑے تے پھر رکھی اے تیرے پیچھے تیرے واسطے کچھ نہیں کرن جوگے اپنا آپ پہ سوار کے جانا پئے گا اللہ اکبر اللہ کی کرنا پیا کتھے کھلو گیا ہے اوے ہوش کر بندے آ توں چھڑ دے نادانیاں ہوش کر بندے آ توں چھڑ دے نادانیاں تیریاں ہی کیتیاں نے تیرے اگے آنیاں ہوش کر بندے آ توں لالچ چ پہ کے تو ظلم کمانا ہے کھو کھو کے مال غریباں دا تو کھانا ہے ایتھے چھڑ جانیاں ایتھے چھڑ جانیاں سب راج سلطانیاں ایتھے چھڑ جانیاں ایتھے چھڑ جانیاں سب راج سلطانیاں پھر تیریاں ہی کیتیاں نے تیرے اگے آنیاں ہوش کر بندے آ تو میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل مالا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم یا ایہا الذین آمنوا لا تأکلوا اموالکم بینکم بالباطل الا ان تکون تجارة عن تراض منکم ولا تقتلوا أنفسكم إن الله كان بكم رحيما ومن يفعل ذلك عدوانا وظلما فسوف نصليه نارا فسوف نصليه نارا
وكان ذلك على الله يسيرا إن تجتنبوا كبائر ما تنهون عنه نكفر عنكم سيئاتكم وندخلكم مدخلا كريما دو پیشین گوئیاں ہو گئیاں تے دو سبق ہو کنیاں پیشین گوئیاں گال سمجھ آ رہی ماشاءاللہ پہلی پیشین گوئی ہمدردی والی تے دوسری حق مارنا روڈ تے آ جاؤ کسے دا حق مارنا مکان بیچنا پہ جاوے کسے دا حق مار حق معاف نبی پاک نے فرمایا قرض شہید نو بھی معاف نہیں اے وراثت بھی قرض دے اے بھی قرض دے جو میرے دے اندر اے باپ فوت ہو گیا پراپرٹی بہنا پراواں نو ونڈنی ہے جڑا نہیں دے رہا کلا سب بن کے بیٹھا ہے اوے ادھر پتر نو پاپ نو جتیاں نہ پیندیاں ہن تیرے جائیداد تے قبضہ کرن دی وجہ تے اینی شرم کر لیا کہ میں اپنے باپ دی جان چھڈا لوں اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات محترم غور کر دے جناب ذرا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تیسری پہچین گوئی سنیا دے عمل دے حوالے نال نبی پاک علیہ السلام دی حدیث اندر صحیح البخاری دے اندر موجود ہے نبی پاک علیہ السلام فرماتے نے ایک دور میری امت انجدا جائے گا میری قوم دے لوگ یہود و نصارہ دی ہو بہو پیروی کرنگے جویں ایک بالشت دوسری بالشت دی پیروی کر دیئے تے برابر ہوں دیئے آقا فرماندے نے بالکل میری قوم دے لوگ یہود و نصارہ دی پیروی کرن لگ جانگے صحابہ کرام فرماندے نے اللہ دے نبی دی اے امت ہاں جی اے امت جڑی مسلمان اکھوان دی پھر دیئے اے جناب اللہ امت دے بندے انجو جائے گا ایک وقت آئے گا تے آقا فرماندے نے عذاب دا انتظار کرے آج اس ویلے جدو میری قوم دے لوگ یہودیاں دی پیروی کرن لگ جان یہودیاں دا ایک عقیدہ میں تواڈے سامنے رکھنا وا اس پیشین گوئی دے وچوں ایک سبق تواڈے واسطے تیار کر کے لے کے آیا وا نبی پاک علیہ السلام نے فرمایا لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا اللہ دی لعنت یہودیاں تے عیسائیاں تے انہاں نے اپنی نبیاں دیاں قبراں نو سجدہ گاہ بنا لیا یہودیاں دا عقیدہ ہے کہ نبی مشکل کشا نے عیسائیاں دا عقیدہ ہے کہ نبی مشکل کشا نے آج دے دور اندر بھی کئی مسلمان پرا ساڈے دینے جڑے نبیاں تے ولیاں نو مشکل کشا سمجھ دینے میں سبق دینا چاہنا وا تیسری پیشین گوئی دے وچوں توحید دا یہودیت عیسائیت دے نظریے تو باہر آ کے اللہ تے نبیاں نو نبیاں دے درجے تے رکھیے تے اللہ ہی مشکل کشا دا نعرہ ماریے اللہ اکبر اللہ اگر نبی مشکل کجا ہوندے یہودیاں تے عیسائیاں دے عقیدے دے مطابق تے کاز مسلماناں دے عقیدے دے مطابق پھر نبیاں تے مشکلاں نہیں سنانیاں چاہیدیاں اللہ نے آدم دا تذکرہ کیتا ہے قرآن پاک اندر اللہ نے آدم نو اپنے ہتھاں نال بنایا بنا کے جنت دا مہمان بنا دیتا پھر فرمایا آدم پھل نہ کھائیں فلانے درخت دا آدم علیہ السلام کو لو غلطیاں ہو گئیاں پھل کھا لیا اللہ نے پہلی سزا دیتی جنہوں سزاواں ملنوں مشکل گزار نہیں ہویا کردہ پتہ لگا عقیدہ ہونا دا بھی غلط سی عقیدہ آج دے مسلمانہ دا بھی غلط ہے کہ نبی تے ولی مشکل گزار ہو سکتے نے اللہ اکبر سزا دے طور تے لباس اتروا لیتا گیا برہنہ کر دیتا گیا جنت دے پتے اتار کے ماں حوا تے سیدنا آدم اپنے جسم نو لپیٹ دے نظر آمدے نے پھر دوسری سزا ملی جنت چو زمین تے اتار دیتا گیا پتہ لگا آدم مشکل گزار نہیں یہودیاں دا عقیدہ بھی ٹھیک نہیں عیسائیاں دا بھی ٹھیک نہیں تے مسلمانہ دا بھی عقیدہ ٹھیک نہیں کہ نبی مشکل کشا ہو سکتے نے حضرت نوح دا واقعہ قرآن پاک اندر پورے ایک رکوع دے اندر اللہ تعالیٰ نے بیان فرمایا حضرت نوح نے کشتی بنائی ادھروں اللہ رب العزت دا عذاب آ گیا کشتی وچ بیٹھے نے تے سامنے پتر نظر آندا پیا پتر نو آکھیا جا کشتی وچ بیٹھ جا کہندا میں نہیں بہنا اللہ میرے پتر
पुत्र नूं बचा लै। अल्लाह फरमाते ने ना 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 ना, यहूदियां दे अकीदे दा रद्द करना है, ईसाइयां दे अकीदे दा रद्द करना है, मुसलमानां विच इंज दे अकीदे रखण वालियां दा रद्द करना है। अज मैं नूह दे पुत्र नूं नूह दीयां अखां दे सामने डबो के दसांगा, अगर नूह अपना पुत्र बचा नहीं सकदा, दुनिया दा कोई नबी ते पीर ते पैगंबर पुत्र दे नहीं सकदा। नबी पुत्र बचा ना सकिया, कोई पुत्र दे किवें सकदा है? नबी जिंदे नूं बचा ना सकिया, कोई सिरे तो ही पुत्र किवें दे सकदा है? इब्राहिम वास्ते कौम वालियां ने अग दा अल्लाह तैयार कर लिया। इब्राहिम नूं अग विच सुटिया जान लगा है, मशीन दामी मंजनीक ते बिठा दिता गया है। उधरों बारिश दा फरिश्ता आ गया, इब्राहिम जी आर्डर लाओ ना, मैं हुणे ही बारिशां बरसा दियां ते अग ठंडी कर दियां। मैनूं इंज लगदा है तसव्वुर आप दी दुनिया दे अंदर हजरत इब्राहिम फरमाते ने ना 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 ना, अज मैनूं डायरैक्ट अपने रब नाल गल कर लैण दे। अज मैनूं दस लैण दे लोगां नूं मुश्किल कुशा कौन है, अज मैनूं दस लैण दे लोगां नूं हाजत रवा कौन है। हालांकि फरिश्तियां दियां ड्यूटियां ते अल्लाह ने ही लगाईयां ने, बारिश बरसान दी ड्यूटी अल्लाह ने लगाई है, लेकिन इब्राहिम फरमाते ने ना ना परां हो जा, मैनूं रब नाल डायरैक्ट गल कर लैण दे। ते की आखिया हसबी अल्लाह। ये जुमला उन्हां लोगां वास्ते वे जेड़े नबियां नूं मुश्किल कुशा समझदे ने, ये जुमला उन्हां लोगां वास्ते वे जेड़े वलियां नूं हाजत रवा समझदे ने, ये जुमला उन्हां लोगां वास्ते वे जेड़े पीरां दियां बिल्लियां नूं भी मुश्किल कुशा समझदे ने, ये जुमला उन्हां लोगां वास्ते वे जेड़े पीरां दियां गड्डियां दे टायर चुम के समझदे ने साडी मुश्किल कुशाई हो जाएगी। ये जुमला उन्हां लोगां वास्ते वे जेड़ा कहंदा मैं तस्वीर लटकाई है पीर साहब दी अपनी दुकान अंदर, जदों दी तस्वीर लाईए ते पीर साहब ने बड़ी बरकत कर छड्डी है। ये जुमला उन्हां लोगां वास्ते वे जेड़ा कहंदा मैनूं पुत्र रब ते नहीं सी दिंदा, फलाने पीर दे गया वा ते फिर नहीं पुत्र हो गया है। ये जुमला उन्हां लोगां वास्ते वे जिस दरखत तो पीर ने मसवाक लाईए उस दरखत दे थल्ले लग के कहंदा है मेरी मुश्किल कुशाई हो जाएगी। ये जुमला उन्हां लोगां वास्ते वे जेड़े कब्रां दे तवाफ करदे नजर आंदे ने, जेड़े कब्रां दी खाक छाणदे नजर आंदे ने, जेड़े पीरां दियां कुत्तियां ते बिल्लियां नूं भी इंसानां दे कब्रिस्तान विच दबदे ने ते कहंदे ने पीर साहब पे वेखदे ने हुणे ही अग मार के ते जला के भस्म कर देवेगा। ये जुमला उन्हां लोगां वास्ते वे हसबी अल्लाह। मेरे मजमे में इंज दा कोई बंदा बैठा होए जिन्हों औलाद ना खुदी होवे, लोकी बड़े मशवरे देंदे ने फलां दरबार ते चला जा फौरन औलाद हो जाएगी। उन इब्राहिम दा जुमला सुना हसबी अल्लाह, मैं नहीं मनदा दरबारां वालियां नूं, मैं रब नूं मनना वा। मेरे कई भरा इंज दे बैठे होणगे जिन्हां दा कारोबार नहीं चलदा होएगा, लोग कहणगे फलाने दरबार दे चला जा, झोली अड्ड के बस दरखत दे थल्ले खलोना है, इधरों बेर डिगेगा उधरों रहमतां दी बारिश नाज़िल हो जाएगी, उधरों बरकतां पैणियां शुरू हो जाणगियां। जुमला मार सैयदना इब्राहिम दा उन्हां दे मत्थियां ते कह मैं लानत भेजना वंज दी औलाद ते जेड़ी औलाद रब दा दर छड़ के किसी होर दा दर ते जाके हासिल कीती जावे। लानत भेजना वा मैं उस कारोबार ते जिस कारोबार दे बारे नजरिया वे पीरां दी नजरे करम नाल चले आए, अल्लाह दी नजरे करम नाल दुनिया दा सारा निजाम पिया चलदा है। हजरत इब्राहिम ने कीदा दसिया है कोई पीर मुश्किल कुशा नहीं, कोई वली मुश्किल कुशा नहीं, कोई धागा मुश्किल कुशा नहीं। ए पीर ते फकीर ते लीर ते तस्वीर ते धागे ते छड़े ते कल्ले ते छितर हांडियां ते घोड़े ते पंजे सारे ते सारे रल के भी एक इंच भी तेरा रिज़्क नहीं बता सकते, एक लुकमा भी तेरे खान दा नहीं बता सकते, एक इंच भी तेरी जिंदगी दी बरकत दे ते इख्तियार दे मालिक कोई नहीं। इख्तियार दा मालिक कौन है? जिन्हों इब्राहिम ने पुकारिया है, ना कोई धागा बलिया, ना कोई अंगूठी पाई, ना कोई हांडी रखी, ना कोई पंजा लगाया, ना कोई छितर लगाया, अग विच जान लगे ने ते कल्ले फे जांदे ने ते इक्को ही वजीफा है जुबान ते हसबी अल्लाह ला इलाहा इल्ला हुवा अलैहि तवक्कलतु व हुवा रब्बुल अर्शिल अज़ीम। ते अल्लाह ने फिर कितनी बड़ी करामत बहाई, अल्लाह ने कितना बड़ा मौजज़ा अता फरमाया। फरमाया मैं फरिश्तियां दे जरिए मदद करना वा। मेरे बंदे इब्राहिम ने तो ईद वाली अखीर कर छड़ी है, मैं अपने बंदे नूं नवाजन वाली भी अखीर कर छड़ी है। मैं अपने बंदे वास्ते डायरैक्ट अग नूं आर्डर पिया देना वा। मेरे बंदे ने मैनू डायरैक्ट बुलाया है, मैं अग नूं डायरैक्ट पिया बुलाना वा। कुलना या नारू कूनी
بردا و سلاما علی ابراہیم۔ جے کلمہ پڑھ کے بھی چھترا مگری لگنا ہے تے کی فائدہ تیرے عقیدے دا؟ کلمہ پڑھ کے بھی تو ڈوریاں تے بھروسہ کرنا ہے تے پھر یہودیاں تے سائیاں مگر لگ گیا نا، نبی پاک دے مگر تے نہ لگا۔ اللہ اکبر اللہ۔ تیسرا پیغام توحید والا، تیسرا پیغام توحید والا، تیسرا پیغام توحید والا سنیا جے۔ حافظ ابن عساکر رحمت اللہ کے تعالیٰ علیہ تاریخ دمشق اندر ایک واقعہ لے کے آئے لے۔ فرماتے نے ایک بندہ جا رہا سفر دی غرض نال، ایک بندے نو بٹھا لیا، سواری تے سوار ہو گیا، جاندے نے پے ایک رستے دے اندر تے اگے جا کے دو رستے بن گئے۔ ایک پاسے نو رستہ جاندا جدا پتہ کسے بندے نو نہیں، دوجے پاسے معروف رستہ جاندا ہے تے جڑا اگے بیٹھا ہے نا گھوڑے نو چلان والا او پہلے رستے دا انتخاب کردا ہے۔ سواری والا بندہ کہندا ادھر کی لین پیا جانا ادھر دا تے مینوں پتہ ہی کوئی نہیں، او کہندا اے شارٹ کٹ ہے ادھر جاواں گے تے جلدی پہنچ جاواں گے۔ تے بندہ کہندا میں اودے نال بیٹھ گیا تے اگے پہنچ گئے۔ اگے جا کے ویکھیا لاشاں دا ڈھیر لگا پیا ہے، خون دا ڈھیر پیا نظر آندا ہے۔ اونے مینوں سواری تو نیچے اتاریا، کہندا جو کچھ ہے نکال دے، میں کٹ دیتا تے نیزے دی انی میرے اگے کر کے کہندا ہے ہن میں تیری جان لواں گا، ہن میں تیری جان لواں گا۔ اللہ دا بندہ کہہ لگا ہن جان لین دا کی فائدہ، سارا کچھ تے تو لے بیٹھا ہے۔ کہندا نہیں میرا اصول ہے میں جان لواں گا۔ حافظ ابن عساکر لکھدے نے اس بندے نے آکھیا کو آخری خواہش ہے تے دسنا۔ کہندا مینوں 2 رکعت نماز پڑھ لین دے، مینوں 2 رکعت نماز پڑھ لین دے۔ کہندا پڑھ لے کڈی کو لمبی پڑھے گا، اور نماز نیت لئی بندے دے سر تے موت آئی ہوئے نا تے بندے نوں کتھوں نماز یاد آندی ہے تے کیڑے لفظ یاد آندے نے۔ کہندا پڑھدیاں یاد کچھ نہیں آیا، قرآن پاک دی ایک ایت یاد آ گئی ہے، امن یجیب المضطر اذا دعاہ ویکشف السوء ویجعلکم خلفاء الارض۔ پڑھی جاندا ہے تے روئی جاندا ہے۔ ترجمہ کیے امن یجیب المضطر اذا دعاہ، جدوں بے چین بندہ، بے قرار بندہ، غماں نال بھریا ہویا بندہ، غماں نال لچھڑیا ہویا بندہ، آنسواں نال بھریا ہویا بندہ کائنات دے رب دے کے آ کے رون لگ جاندا ہے۔ پھر کون ہے جڑا اللہ تعالی دی مدد کردا ہے؟ اللہ ایسا مسجد دے اندر تیسری پیشین گوئی تیری توحید دی بیان کیتی ہے۔ ایدے وچ کئی بندے آئے بیٹھے نے جڑے بے اولاد نے۔ اج اسی اس قاتل دے وانگوں دعا کرنے ہاں جدے سر تے قاتل کھڑا ہے تے کہندا امن یجیب المضطر اذا دعاہ۔ اللہ جسی انکار کرنے آ کڑیاں دا، چھلیاں دا، تویداں دا، دھاگیاں دا، چھتراں دا، ہاڈیاں دا، جدوں روئے آ سونیا ربا تیرے اگے روئے آ، جدوں آنسو بہائے نے سونیا ربا تیرے اگے بہائے نے، جدوں دامن پھیلایا اے سونیا ربا تیرے اگے دامن پھیلایا ہے۔ اللہ تیرے تو علاوہ کسی اگے دامن نہیں پھیلائے۔ ساڈیاں خوشیاں بھی تیرے نال خالقا، ساڈے غم بھی تیرے نال خالقا، ساڈے آنسو بھی تیرے اگے مالکا۔ اللہ کئی بندے جتے آئے بیٹھے ہون گے جنہاں دے دلاں تے اندر بڑے غم نے۔ تیرے نبی نے آکھیا جمعے دی ایک کڑی دعا دی قبولیت دی ہوندی ہے۔ اللہ اج اسی دلاں دے غم لے کے آئے ہاں، اللہ اج دلاں دیاں بے قراریاں لے کے آئے ہاں، اللہ اج اضطرار لے کے آئے ہاں، اللہ اج غماں نال لچھڑے ہوئے آ گئے ہاں، اج دامن آنسواں دا بھر کے تیرے گے آ گئے ہاں۔ جڑیاں تہجد دے میرے دعاواں کیتیاں نے او بھی تو جاننا ہے، جڑے سجدے وچ آنسو بہائے نے سونیا ربا او بھی تو جاننا ہے۔ اج اپنی مشکل کشائی دی صفت نال سانو ساڈے غماں تو نجات عطا فرما دے۔ اللہ اج ساڈیاں انج سن لے جویں تو اس بندے دی سنیے جدے سامنے قاتل کھڑا ہے تے او پڑھدا ہے امن یجیب المضطر اذا دعاہ۔ آقا فرما حافظ ابن عساکر لکھدے نے اسی ویلے ایک گھڑ سوار آیا، انہیں نیزہ ماریا اس بندے تے جڑا قتل کرن واسطے کھڑا ہے، نیزہ ماریا، جلدی جلدی نال تینے سلام پھیریا، کیویں آیا ہے؟ مینوں اس رب نے کلایا ہے جس رب اگے تو دعاواں کردا رہیا ہے۔ اللہ ساڈیاں بھی دعاواں پوریاں کری، تینوں تیری حاجت روائی دی صفت دا واسطہ، تینوں تیرے الفتاح تے علیم ہون دا واسطہ۔ اج بڑے دکھ لے
لے کے آئے ہاں بڑے درد تے بڑیاں دعاواں لے کے آئے ہاں اللہ ساڈے دلاں دیاں پوریاں کر دیں اللہ اکبر اللہ میں تے کہا کرنا ہاں اوے دل بندیاں دے رکھ لیندا اے توڑ دا نہیں عرشاں والا کسے نو بھی خالی موڑ دا نہیں اساں کئی باری ازمایا اساں کئی باری ازمایا جد اوکھا ویلا آیا اس دم اللہ بندے نو اکیلا چھوڑ دا نہیں عرشاں والا کسے نو بھی خالی موڑ دا نہیں حد کوئی نہیں او تے کرم دی اونو فکر ہے ساڈے بھرم دی اونو فکر ہے ساڈے بھرم دی عزتاں رکھ دے عزتاں رکھ دے لوکاں مانگو کھول دا نہیں عرشاں والا کسے نو بھی خالی موڑ دا نہیں اللہ اکبر اللہ دی مشکل کشائی تے حاجت روائی اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم اللہ اکبر اللہ چوتھی پیشین گوئی تے چوتھا سبق سنے آجے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام فرما دینے آج دے دور دے حالات دے بارے پیشین گوئی جے آقا فرما دینے ایک دور انج دائے گا جدوں زلزلے آن گے سیلاب آن گے حتیٰ کہ کئی لوگاں دی صورت نو مسخ کر دیتا جائے گا اللہ دے نبی جی کدو ہوئے گا آقا فرما دینے جدوں زنا عام ہو جائے گا حالات موسیقی عام ہو جان گے آج دے دور اندر میں ویکھنا وا تے مینوں زنا عام نظر آندا ہے ہر گلی ہر چرستے دے اندر انج دے لوگ نظر آندے نے جڑے فخریہ طور تے دس دے ہوندے نے کل رات میں فلاں دی بیٹی نال فلاں ہوٹل دے وچ گزار کے آیا وا کل رات کالج دی فلانی لڑکی نال گزار کے آیا وا زنا ایڈا عام ہو گیا ہے لوگ انہوں گناہ سمجھ دے ہی نہیں بلکہ فخر نال دس دے پھر دینے اللہ دے بندیا زنا بڑی بڑی بیماری ہے اللہ دے نبی فرما دینے جدو زنا عام ہو جائے گا ادو حالات خراب ہو جان گے جدو اللہ تے موسیقی عام ہو جان گے نبی پاک نے ایک بندے دا واقعہ بیان فرمایا ویکھیا جے بندہ گناہ کر بیندا ہے نا تے جدو توبہ کردا ہے تے زنا دا اثر کڈا بڑا ہوندا ہے زنا دا اثر کڈا بڑا ہوندا ہے نبی پاک فرماتے نے پرانے دور اندر ایک عیسائی راہب سی انہیں 60 سال تک اللہ رب العزت دی عبادتاں کیتیاں ایڈا لمبا عرصہ اللہ دی عبادت کردا رہیا کوئی گناہ کیتا ہی نہیں گناہ کیتا ہی نہیں 60 سال تک عبادتاں کردا رہیا ہے اس دور اندر لوکی جنگلاں وچ ٹر جاندے سن عبادت کرن واسطے اے دے خیمے دے قریب ایک دن ایک عورت نے آ کے خیمہ لگا لیا شیطان نے دوواں دے دل وچ وسوسہ پایا اے راہب اپنے خیمے دے وچوں نکلیا تے اس عورت دے خیمے وچ جا کے جناب اندر چلا گیا خیمے دے 6 راتاں اس عورت نال گزاریاں تے زنا ہی کردا رہیا تے جدوں 6 راتاں ہو گئیاں نا تے دل وچ خیال آیا یار میں تے رب دا بڑا نیک بندہ ساں میں تے اللہ دا بڑا پارسا بندہ ساں میں عابد تے زاہد بندہ ساں مینوں توبہ کر لینی چاہیے ایشا مسجد وچ جان والے فیصلہ بادیا عمر 40 50 60 سال ہو گئی ہے کدی دل وچ خیال آیا ہی نہیں ہن مینوں توبہ کر لینی چاہیے ہن مینوں
رب نو منا لینا چاہیے بڑیاں راتاں سو کے گزاریاں نے ہن مینوں مصلا وچھا لینا چاہیے کدوں دن آئے گا جدوں تو اپنے مالک نو راضی کرن دیاں کوششاں کرے گا ندامت دے اندر اپنے خیمے میں جا کے بہ گیا انج اپنے جناب لتاں تے ہاتھ رکھیا تے انج بہ کے سوچی جاندا ہے سوچی جاندا ہے سوچی جاندا ہے ذہن ملامت پیا کردا ہے اللہ سانو بھی انج دا ذہن دے دے جڑا سانو گناہاں تے ملامت کرن لگ جائے گناہ وچ لتھڑے پئے ہاں حساب کتاب نہ ہو چکیا ہے کدی خیال ہی نہیں آیا میں گناہاں دا بوجھ ہلکا کر لواں میں اپنے گناہاں دی معافی منگوا لواں رب کولو رب گناہاں دی معافی مانگ لواں رب دے کولو اللہ اکبر ہے انج بیٹھا ہے ایک بندہ آیا جویں لوگ خدمت کردے نے انہیں روٹی ایک پکڑا دیتی ہے دے ہاتھ اندر انہیں روٹی دے دو ٹکڑے کیتے دوواں ٹکڑیاں نو ویکھی جاندا ہے دو ہاتھ وچ دو روٹی دے ٹکڑے نے تے آسمان وال منہ کر کے کہندا اللہ روٹی اودوں کھاواں گا جدوں مینوں یقین ہو جائے گا تو مینوں معاف کر چھڈیا ہے دن راتی رب دیاں نعمتاں کھانے ہاں کدی نہیں سوچیا اللہ میں کھانا اودوں کھاواں گا جدوں مینوں یقین ہوئے گا کہ تو مینوں معاف کر چھڈیا ہے ساری دیہاڑی گناہاں وچ گزار کے مستریاں تے پیا خراٹے لیندا ہوندا ہے خیال ہی نہیں آیا اللہ اج میں بستر تے اودوں جاواں گا جدوں مینوں یقین ہو جائے گا کہ تو مینوں معاف کر چھڈیا ہے دل وچ خیال آیا روٹی ویندا جاندا ہے رب نو کہندا جاندا ہے نہیں کھاواں گا جدوں تک معافیاں نہیں مل جان گیاں اینی دیر اندر ایک فقیر آیا او جناب نے آ کے روٹی منگی انہیں روٹی دے دوویں ٹکڑے انہوں صدقہ کر دیتے ادھروں صدقہ کیتا ہے ادھروں جان ہی نکل جاندی ہے روح نکل گئی جسم دے وچوں اللہ دے ہاں معاملہ پیش کر دیتا گیا اللہ تعالیٰ نے فرمایا ترازو لگا لو ترازو لگا لیتا گیا ہے ایسا مسجد باسیہ ایک جملہ تیرے گے رکھاں گا آپ تے زنا دی سمجھ نہیں کڈی وڈی قباحت ہے اے عقل نو نسل نو شکل نو بگاڑ کے رکھ چھڈ دائی نبی پاک فرماندے نے ایک پاسے 60 سالاں دی عبادت رکھی گئی ہے ایک پاسے 6 راتاں دیاں دناکاریاں رکھیاں گئیاں نے 60 سالاں دی عبادت اچھی ہو گئی ہے 6 راتاں دیاں دناکاریاں پاریاں ہو گئیاں نے 6 راتاں دیاں دناکاریاں بدنی ہو گئیاں نے 6 راتاں 60 سال دی عبادت تے پانی پھیر گئیاں ایک رات دناکاری دی 10 سالاں دی عبادت تے ریاضت تے پانی پھیر گئی ایک رات تے 10 سال دیاں عبادتاں اے جڑا نوجوان ساری رات گند ویکھنا نہ موبائل تے تیرا ایک گندی ویڈیو ویکھنا پتہ نہیں کنیاں نمازاں تیریاں بیکار کر چھڈدا ہے ایک فحش ویڈیو ویکھنا پتہ نہیں کنے عرصے دیاں عبادتاں ضائع کر کے رکھ چھڈدا ہے بعد آ جائیے زنا تو میں اپنے ویراں نوں بھی پیغام دواں گا تے اپنیاں بہناں نوں بھی پیغام دواں گا میری یہ بہناں کاش میں تینوں ہوسلاں دے باہر کوڑے دان بخا سکاں جنہاں کوڑے داناں دے اندر 9 مہینے دے بچے پے ہوندے نے مرے ہوئے ادھروں محبت ہوندی ہے ادھروں توڑ کے شادی کیتی جاندی ہے جدوں پیٹ وچ بچہ آ جاندا ہے نہ ماں باپ کول جان جوگیاں نہ اپنے محبوب کول جان جوگیاں پھر وہ بچے کوڑیاں دے ڈھیراں تے نظر آندے نے پھر وہ بچے نالیاں وچ نظر آندے نے پھر وہ بچے کتے کماداں تے فصلاں دے وچ نظر آندے نے میری یہ بہناں اے محبت نہیں اے ہوس زنا دی جڑا ایک لڑکا تیرے نال پوری کرنا چاہتا ہے تے نوجواناں کدی سوچی تے صحیح نہ کیا انیاں نیکیاں ہیں نے دامن دے اندر کہ کسے دی لڑکی نو ہوٹل وچ لے جا کے عزت نے نام کرے تے تینوں کو نیکی بچا لوے نیکیاں ہے ہی نہیں پلے تے اندر چوتھا پیغام حیا والا چوتھا سبق حیا والا چوتھا سبق حیا والا اے سبق یاد کر کے لے کے جایا جے اے سبق پڑھا اپنے بچیاں نو اے سبق پڑھا اپنیاں بیٹیاں نو تے نبی پاک فرماندے نے اللہ نو دی توبہ یاد آئی تے اللہ تعالیٰ نو دے تے رحم آیا اللہ فرماندے نے روٹی دے 2 ٹکڑے لیا کے نیکیاں والے پلڑے وچ رکھیا جے نیکیاں والے پلڑے وچ 2 ٹکڑے لیا کے رکھے نے تے وزن زیادہ ہو گیا ہے اللہ نے اپنے بندے نو اپنی جنت دا مہمان بنا چھڈیا ہے لیکن کائنات دے لوگو یاد رکھیا جے اے موبائل دا گند تیری میری عقل بھی کھا گیا شکل بھی کھا گیا نسل بھی کھا گیا کس دن سمجھاں گے جدوں 15 سال دا پتر اپنے باپ دے کولوں موبائل لکان لگ جائے جدوں 16 سال دی بیٹی
نے موبائل تے او پاسورڈ لایا ہوئے جس پاسورڈ دا ابے نوں بھی پتہ نہ ہوئے تے اماں نوں بھی پتہ نہ ہوئے پھر سوچ لئی کو دن آن والا ہے پھر سوچ لئی کو دن رسوائی دان والا ہے اللہ مینوں تے تینوں انہاں رسوائیاں تو محفوظ فرمائے اللہ مینوں تے تینوں اس دن نہ وکھاوے جڑے کنیاں ویکھ لے نہیں تے بدکاریاں دے اڈے تے جا کے ویکھ میری یہ بہنا تینوں وہی لڑکیاں ملن گیاں جڑیاں کسے بڑکے دی محبت وچ نکلیاں سن تے لڑکا چھڈ کے چلا گیا ہے ماں باپ نے بھی دروازہ نہیں کھولیا ہن بدکاریاں دے اڈے جوگیاں رہ گئیاں نے ہن روز راتی جسم ویچ کے تے اپنی بھوک مٹاندیاں نے اے جسم دی بھوک زنا دی بھوک اللہ ساڈے نوجواناں نوں حیادار بنا دے وے اللہ ساڈیاں نوجوان بیٹیاں نوں حیادار بنا دے وے کاش کہ مینوں تے تینوں قبر دا کوئی نظارہ یاد آوے نبی پاک فرمایا سیلاب بھی آندے پئے نے کنیاں بارشاں بے موسمیاں پیاں ہوندیاں نے نقصاناں تے نقصان پے ہوندے نے کیونکہ اسی پاک دامن بنن لئی تیار کوئی نہیں اے پاک دامنی دا سبق ہے اے حیا دا سبق ہے اللہ اکبر میرے اور دوسرا دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ اللہ کہندی قبر غافلا وے دنیا گھڑی دی گھڑی ضایا عمر نہ گواوی موت سر تے کھڑی کہندی قبر غافلا وے دنیا گھڑی دی گھڑی ضایا عمر نہ گواوی موت سر تے کھڑی ایک دن آونا ویلا ایک دن آونا ویلا کوڑا تیرا میرا ملا ایک نظر مار کے ویکھنا ایک دفعہ اکھ بند کر کے تے ویکھنا کہ میری میت کفن وچ لپٹی پئی ہے تے مینوں قبرستان وچ لے کے جاندے پئے نے شاید کہ تیرے دلاں وچوں دنیا دیاں لذتاں نکل جان موت بندے نوں روز پیغام دیندی ہے ایک دن آونا ویلا کھونا تیرا میرا میلا ایک دن ہونی ہے اخیر بن کے آویں گا فقیر چھڑ کے دنیا دی جگیر جدوں با موت نے پھڑی کہندی قبر غافلا وے دنیا گھڑی دی گھڑی دایا عمر نہ گواوی موت سر تے کھڑی ایتھے بیٹھ نہیں رہنا ایتھے بیٹھ نہیں اساں رہنا ایتھے بیٹھ نہیں رہنا آخر قبری تو پینا ماس کیڑیاں نے کھانا دا مان نہ کری حسن کیڑیاں نے کھانا دا مان نہ کری جوانی کیڑیاں نے کھانا دا مان نے تیرا تکبر کیڑیاں نے کھانا دا مان نہ کری اج مکھی نہیں بہن دیندا اپنے جسم تے اس جسم نو کیڑیاں نے وڈ وڈ کھانا ماس کیڑیاں نے کھانا دا مان نہ کری کہندی قبر غافلا وے دنیا گھڑی دی گھڑی نام مومن صداوے راج رشوتاں تو کھاوے امت نبی دی کہاوے شرم کرے ناظری امت نبی دی کہاوے شرم کرے ناظری کہندی قبر غافلا وے دنیا گھڑی دی گھڑی میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ تعالی دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ وَنَعْلَمُ مَا تُوَسْوِسُ
به نفسه ونحن أقرب إليه من حبل الوريد إذ يتلقى المتلقيان عن اليمين وعن الشمال قعيد ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد وجاءت سكرة الموت بالحق سكرة الموت بالحق ذلك ما كنت منه تحيد ونفخ في الصور ذلك يوم الوعيد وجاءت كل نفس معها سائق وشهيد أقول قولي هذا واستغفر الله لي ولكم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. ایک دو اعلانات نے، ایک دو فرمائشاں نے. پہلا اعلان ہے کہ اگلا جمعہ ایسے مسجد اندر جامعہ مسجد عائشہ دے اندر انشاءاللہ تعالی خطیب دی شان مقرر خوش الہان دانا حبیب الرحمان ضیاء صاحب حافظہ اللہ تعالی وہ انشاءاللہ اگلا جمعہ ایسے مسجد اندر پڑھان گے. سارے ساتھی احباب جی میں وقت تے تشریف لے کے آندے ہو وقت تے تشریف لے آؤ. اللہ تعالیٰ تواڈا آنا، تواڈا ذوق، تواڈا شوق اپنی بارگاہ دے اندر تواڈی نیکی قبول و منظور فرمائے. اور ایک نمازی ساتھی اتھے دے فوت ہوئے نے، دعا کرو اللہ تعالیٰ انہاں دی مغفرت فرمائے. انہاں دے بھائی ایک فوت ہوئے نے، دعا کرو اللہ تعالیٰ انہاں دی مغفرت فرمائے. اللہ قبر نور نال منور فرمائے اور اللہ تعالیٰ درجات بلند فرمائے. لواحقین اللہ تعالیٰ صبر جمیل عطا فرمائے. حاجی جوید اقبال پنجابی صاحب اور عطا رحمان پنجابی صاحب صحت والوں اللہ تعالیٰ انہوں صحت و عافیت، ایمان اور تندرستی والی لمبی زندگی عطا فرمائے. اور ایک اعلان ہے کہ مسجد دیاں جڑیاں بیٹریاں نے یو پی ایس دیاں وہ بالکل ڈیڈ ہو گئی نے. ایک بیٹری دی قیمت تقریباً 30 تو 32 ہزار روپے ہے. تے سارے ساتھی احباب تعاون فرماؤ. کرو یار شروع، کنے کرنا تعاون کٹھا کنے کرنا کرو جی. ہاتھ کھڑے کرو کیڑا کیڑا بندہ تعاون کر رہا ہے. اللہ تعالیٰ تاری زندگی وچ برکت کرے. سارا نظام سارا سیٹ اپ تساں احباب دے واسطے وے تے کم از کم ہاتھ چک دیو جڑے جڑے بندے نے تعاون کرنا ہے. بعد اندر پھر وہ کٹھا ہوندا رہے گا تعاون. تے ایک فرمائش بھی وہ بھی پوری کرنی ہے. کر دیے فرمائش پوری کر دیے تسی بھی کو کرو نا. کم از کم ہاتھ چک دیو جڑا جڑا بندہ تعاون کرنا چاہ رہا ہے. ہاتھ چک دیو یار کم از کم کو 500 روپیہ کو 1000 روپیہ. اللہ تعالیٰ دے گھر دا کام ہے. چلو ماشاءاللہ دو کھڑے ہوئے جی کرو جی. اے بھی آ گیا جی ماشاءاللہ. کرو جی. اللہ تعالیٰ تانوں برکت دے، اللہ تعالیٰ تانوں عزت دے. مزید ساتھی احباب نے سارے تعاون کرو تاکہ مسجد دا نظام جڑا ہے مزید بہترین طریقے دے نال چلایا جا سکے. اللہ تعالیٰ تانوں برکت دے. جی ایک فرمائش شیراں دی آئی وہ بھی پوری کر دیئے اس تو بعد انشاءاللہ. اے مجلس توحید دی اہل حدیثاں خوب سجائی. عمر کرے رب عالم دی جنہ ایک ایک گل سمجھائی. دنیا نو سمجھاوڑ لئی دتا ورکا پول. بولی الا اللہ دی بول، بولی الا اللہ دی بول، بولی
بولی الا اللہ دی بول اے دولت سب آنی جانی نہ کرمان جوانی دو دن دائے جھوٹا میلا دنیا کوڑ کہانی چھڈ دے یاری بد عملاں دی چھڈ دے یاری بد عملاں دی بے جانے کا کول بولی الا اللہ دی بول بولی الا اللہ دی بول اے دولت جو لوکی تینوں گن گن کے دکھلاون چوکیدار نے اس دولت دے جو مالک اخواون نہیں یقین تے ویخ خالی ہتھی مر دینے ان پول بولی الا اللہ دی بول بولی الا اللہ دی بول رب نے کلیا دنیا یوں تے کر کوئی نے کی جا کے تو سمجھے رب کھیڈن کلیا پٹھیاں ہی چک لیاں آ کے رب نے کلیا دنیا یوں تے کر کوئی نے کی جا کے تو سمجھے رب کھیڈن کلیا پٹھیاں ہی چک لیاں آ کے کیوں آیو کی لین آیو کیوں آیو کی لین آیو تے عمر نائے میں رول بولی الا اللہ دی بول بولی الا اللہ دی بول اللہ تعالیٰ یوسف حرار صاحب دی قبر تے کروڑا رحمت نازل فرمائے قاری احمد حسن ساجد صاحب ماشاءاللہ انہاں دا جمعہ سی او عمرے تے روانہ ہو گئے دعا کرو اللہ سانو بھی اپنے گھر دی زیارت نصیب فرمائے اللہ سانو بھی مکے مدینے دی زیارت نصیب فرمائے انہاں نو بھی مبارکاں تے اللہ تعالیٰ ساڈا بھی کوئی سبب لا دے وے اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعہ وکل بدعۃ ضلالہ وکل ضلالۃ فی النار سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب